نعرہ تکبیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين شان والے نے بڑے غرف یارو الف بیت جیماں دا مل کوئی نہیں جڑیاں نام محمد نو لگن اینا سونی امیمان دا مل کوئی نہیں تے جیڑی لوریاں دے وے محبتاں تھی
اس بیگن شیمان دا مل کوئی نہیں جی دی گود وچ میرے آقا کھیڈے اس دائی غلیمان دا مل کوئی نہیں۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے۔ درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ زیوکار معزز سامعین و سامعات، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اڈ دا اس مقام تے جمع ہونا، احباب دا اڈ دے پروگرام دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ہندہ ہوئی ہے جو اللہ تعالیٰ نو منظور ہندہ ہے، کدی مولویاں دی واری ہوندی ہے، کدی عوام دی واری ہوندی ہے۔ بعض دفعہ علماء مغرب ٹائم آ کے بیٹھ جاندے نے تے 10 بجے تک ٹائم نہیں لبدا، اونجی اٹھ کے چلے جاندے نے، تے بعض دفعہ پھر علماء عوام نال کر لیندے نے۔ بہرحال ان الحکم الا للہ، ہندہ ہوئی ہے جو اللہ نو منظور ہندے، جو ہے اللہ نو منظور ہیں جسی اللہ تعالیٰ مولانا بنیامین آب صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ انہاں دیاں پریشانیاں آسانیاں دے اندر تبدیل فرمائے۔ جن احباب نے اج دے پروگرام نو ترتیب دیتا اللہ تعالیٰ کاروبار مال و جان اہل و عیال دے اندر برکتاں عطا فرمائے۔ ساؤنڈ والا پائی بیٹھا ہے تے بیس بالکل بند کر دیو۔ حضرات جزاک اللہ، اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر 1.25 لاکھ کم و پیش انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا۔ ہر نبی عظمت والا، عزت والا، ادب والا، احترام والا، اور دنیا کائنات دے اندر کوئی ایسا نبی نہیں آیا جنہوں اللہ تعالیٰ نے عزت اور بلندی نہ دیتی ہوئے۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ مِنْهُمْ مَنْ كَلَّمَ اللَّهُ وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ۔ فرمایا اسی بعد رسولاں تے فضیلت عطا فرمائی، اور کچھ رسول ایسے جنہاں نال اسی ہم کلام ہوئے۔ اے آیا مبارکہ اس بات دی دلیل ہے کہ ہر نبی عظمت والا، ہر نبی مقام والا، ہر نبی شان والا، لیکن میرے تواڈے نصیباں تے مقدراں دے کیا کہنے، جنیاں عظمتاں، جنیاں شاناں، جنیاں بلندیاں، جنیاں صفتاں اللہ تعالیٰ نے 1.25 لاکھ نبیاں نو دتیاں، وہ ساریاں کٹھیاں کر کے اللہ تعالیٰ نے ساڑھے کلے محمد نو دتیاں صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دی جیڑی صفت ویکھی جائے، آپ علیہ السلام دی جیڑی خوبی دیکھی جائے، آپ علیہ السلام نو جس لحاظ نال دیکھیا جائے، جس امداد نال دیکھیا جائے، جس طریقے نال دیکھیا جائے، نبی پاک علیہ السلام پوری کائنات کو افضل، اعلیٰ اور ممتاز نظر آنگے، اور نبی پاک علیہ السلام دی عظمت دا مقابلہ نہیں۔ اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ فرمایا اولاد آدم دندروں اسی 2 خانداناں نو زیادہ عظمت عطا کیتی، 2 خانداناں دا چناؤ کیتا، 2 خانداناں نو پوری کائنات نو افضل تے اعلیٰ بنایا، ایک آل ابراہیم تے ایک آل عمران۔
انہاں دونوں خانداناں دنوں اللہ تعالیٰ نے سب تو زیادہ عظمت آل ابراہیم نو عطا کی تھی، جویں کہ مسلم دی روایت ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت ابراہیم دی اولاد دندروں اللہ نے حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل دی اولاد دندروں اللہ تعالیٰ نے بنو کنانہ دا انتخاب فرمایا، بنو کنانہ دندروں اللہ تعالیٰ نے قریش دا انتخاب فرمایا، قریش دندروں اللہ تعالیٰ نے بنو ہاشم دا انتخاب فرمایا، اور بنو ہاشم دندروں اللہ نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نو محمد مصطفیٰ کیوں کیا جاندے؟ مصطفیٰ دا معنی ہندے چنیا ہویا، مصطفیٰ دا معنی ہندے چنیا ہویا۔ میرے پیغمبر اللہ تعالیٰ نے پوری کائنات دندروں چنیا، اور میرے پیغمبر اللہ تعالیٰ نے جو بھی دیتا اللہ عطا کیتا، جو بھی عطا کیتا عظمت والا عطا کیتا۔ اللہ اکبر اللہ۔ رات میں آپ دیاں صفات دا تذکرہ کراں، آپ دی رحمت دا تذکرہ کراں، آپ دی برکت دا تذکرہ کراں، آپ دے بچپن دا تذکرہ کراں، آپ دے شب و روز دا تذکرہ کراں، آپ دے لیل و نہار دا تذکرہ کراں، نبی پاک دیاں خوشیاں غمیاں دا تذکرہ کراں، آپ دے مکہ مدینے دا تذکرہ کراں، آپ دے آل صحاب دا تذکرہ کراں، آپ دی بنات ازواج دا تذکرہ کراں۔ اللہ دی قسم کائنات تو میرے پیغمبر ممتاز افضل اور اعلیٰ نظر آنگے، لیکن میں مسلم دی ایک حدیث پڑھ کے اپنی بات دا آغاز کرانگا۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگو، اللہ تعالیٰ نے میں نو ایسیاں 5 چیزاں عطا کیتیاں نے جڑیاں میرے تو پہلا کسے دے حصے دے اندر نہیں آئیاں۔ اُعطیت خمسن لم یؤتہن احد قبلی، اللہ نے 5 ایسیاں خوبیاں میں نو عطا کیتیاں جڑیاں میرے تو پہلا کسے دے نصیب دے اندر نہیں آئیاں، کسے دے مقدر دے اندر نہیں آئیاں۔ انہاں دنوں پہلی خوبی نبی پاک فرماندے نے کل نبی یبعث الی قومہ خاصہ، کوئی نبی آیا کسے بستی دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسے شہر دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسے قبیلے دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسے خاندان دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسے ایک ریاست ایک ملک دا نبی بن کے آیا۔ فیصلہ بادیا جدوں میرے تیرے مرشد دیاں واریاں آئیاں، جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، جدوں میرے تیرے امام دے واریاں آئیاں، اللہ پر میرے پیغمبر فرمان دینے وَبُعِثْتُ إِلَىٰ كُلِّ أَحْمَرْ وَأَسْوَدْ، اللہ تعالیٰ نے منو ہر گورے ہر کالے دا نبی بنا کر کے بھیجئے۔ اللہ اللہ میں قربان جامع توجہ کرنا، اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو کیسی عظمت عطا کی دیاں، میں پوری حدیث بیان کراں، ایدی تشریح دے اندر 5 صفتاں نے 5 گھنٹے لگ جان گے، لیکن میں نبی پاک علیہ السلام دی ایک صفت بیان کرنا چاہنا جدے تذکرے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر سمداب نال فرمائے۔ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ گوڑے چھڑو ذرا بیدار ہو کے اشعار ہو کے محبت پیار نہ درود پاک پڑھو۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ فرمایا سونیا اساں توانو جگانہ واسطے رحمت بنایا۔ کائنات دے لوگو میرے پیغمبر صلی وسلام کسے ایک بستی واسطے رحمت نہیں بن کے آئے، نبی پاک کسے ایک ملک واسطے رحمت نہیں بن کے آئے، میرے پیغمبر صرف عرب والیاں واسطے رحمت نہیں بن کے آئے، صرف عجم والیاں واسطے رحمت نہیں بن کے آئے۔ سمجھان واسطے گل لگے بداما، میرے پیغمبر صرف
صرف ابو بکر واسطے رحمت نہیں بن کے آئے، میرے پیغمبر صرف حضرت عمر واسطے رحمت نہیں بن کے آئے، میرے پیغمبر صرف عثمان و حیدر واسطے رحمت نہیں بن کے آئے، نبی پاک صرف 1.5 لاکھ صحابہ واسطے رحمت نہیں بن کے آئے، میرے پیغمبر قیامت تک آن والے ایک ایک انسان واسطے رحمت بن کے آئے نے، پورے جہان واسطے رحمت بن کے آئے نے۔ اللہ میں قربان جاواں، انسان واسطے بھی میرے پیغمبر رحمت ہے، حیوان واسطے بھی میرے پیغمبر رحمت ہے، اور کائنات والیو انسان تے انسان رہے۔ آگے میں باب دا آغاز کراں، امام محمد بن یوسف الصالحی اپنی کتاب سبل الہدی والرشاد دے اندر ایک بڑا عجیب واقعہ نقل کر دینے۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال حضرت زید فرماندے نے، ایک دن میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے نال این کر کے سیراب دے اندر نکلے نے، رحمت کائنات علیہ السلام دا چل دیاں ایک سیراب دے اندر گزر ہویا، میرے پیغمبر نے ویکھیا سیراب دے اندر خیمہ لگے آئے، تے خیمے دے نال قلعے دے نال ایک ہرنی بنی گئی ہے، ہرنی میرے پیغمبر نوال لگا کر کے کہندی سونے میری گل تے سنیا جے، میری گل سنیا جے، میرے وال ویکھنا او لوگو اے رب دیاں مرضیاں نے، رب بلان تے آئے تے ہرنیاں نو بلا لیندا اے، رب زبان بندیاں کرم تے آئے تے انسان دیاں زبان بندیاں کر دیندا اے۔ میں بطور حوالہ بخاری دی حدیث پیش کرنا چاہنا، میرے پیغمبر دے صحابی فرماندے نے، اینے کر کے بکریاں دا چروایا، بکریاں چراندا پھردا اے، اللہ اس سے دوران ایک بھیڑیا آیا، اس بھیڑیے نے دی بکری اٹھائی، بکری اٹھا کر کے دوڑ کے اگے لگی آئے، اللہ اکبر دوڑ دا ڈاریے، یہ چروایا ایڈا طاقتوارے، انہیں دوڑ کر کے جا کر کے بھیڑیے نو پکڑ لیے، اپنی بکری چھڑا لیے، اینڈ جدوں بھیڑیے کولوں انہیں بکری چھڑائی نا، بھیڑیا بیٹھ جاندے تے کہندا اے، اوے چروایا تو چنگی نہیں کیتی، اللہ تعالیٰ نے میرے رزق دا بندوبست کیتا سی تے تو میرا رزق چھین لے آئے۔ یہ چروایا تعجب کردہ ہے، عجیب گلے، درندے بھی گلاں کر دینے، درندے بھی بول دینے، اللہ کو اکبر اللہ، ایک جناب درندہ بھیڑیا بول کر کے کہندے تو اس گل تے تعجب کردہ پہ آئے، تم بکریاں چراندہ پھرنے تے محمد لوگانو دین دسدہ پھردائے۔ اللہ اللہ میں قربان جاواں، کی پتہ چلیا رب بلان تے آئے تے جانورانو بلا لیندے، رب بلان تے آئے تے کنکرانو بلا لیندا اے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر علیہ السلام دے صحابی فرماندے نے، ہرنی کہندی سونیا میری گل تے سنیا جے، میرے پیغمبر چل دے قریب چلے گئے، آپ فرماندے نے بول ہرنی کی کہنا چاہنی ہے، سونیا آج جڑا خیمہ ہے اس خیمے دے اندر تواڈا صحابی ہے تے تواڈے صحابی نو 4 دن ہو گئے نے مینوں پکڑ کر کے لے آئے، مینوں شکار کر کے لے آئے، نہ تے ذبح کر دے تے نہ مینوں چھڑ دائے، میرے چھوٹے چھوٹے بچے سامنے غار دے اندر بھوکے تے پیاسے مردے پینے، اوے فیصلہ بادیا ماں تے ماں گندی ہے، پامے انسان دی گئے تے پامے خیوام دی گئے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سنیا نا، آپ فرماندے نے صحابی ادرا گل سننا، صحابی باہر نکلیا کہندا سونیا حکم فرماؤ، آپ فرماندے نے اے ہرنی نو چھڑ دے اپنے بچیاں نو دودھ پلاوے، میرے پیغمبر دا صحابی کہندا سونیا میں چھڑ دیتا تینے واپس کوئی نہیں آنا، بڑیاں مشکلاں دن پکڑیے، اللہ کو اکبر اللہ، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابیہ میں کہنا چھڑ دے ہرنی واپس ضرور آئے گی، ہرنی بول کر کے کہندی سونے میں تواڈے نال وعدہ کرنی ہاں میں اپنے بچیاں نو دودھ پلا کر کے واپس ضرور آواں گی، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی نے رسیاں کھول دتیاں، ہرنی دوڑ دی غار دے اندر گئی نا، اپنے بچیاں نو دودھ پلاندی پئی ہے، میں کہنا ہے ہرنی اپنے بچیاں نو دودھ پلاندی ہوئے گی تے کہندی ہوئے گی میرے بچیو جلدی جلدی دودھ پی لو، میں محمد پاک نال وعدہ کر کے آئی ہاں میں واپس جانا ہے۔
اللہ کو اکبر اللہ فیصلہ بادیا وعدے نبی پاک نال میں بھی بڑے کیتے نے وعدے نبی پاک نال تساں بھی بڑے کیتے نے بس رشوت ویکھ کے وعدے بھول جانے آ ملاوٹ کر لگے وعدے بھول جانے آ سودی کاروبار کر لگیاں وعدے بھول جانے آ اللہ رشوت لین لگیاں وعدے بھول جانے آ کام تولن لگیاں وعدے بھول جانے آ شراب پین لگیاں وعدے بھول جانے آ زنا کر لگیاں وعدے بھول جانے آ لوگاں دی عزتاں تے ڈاکا ڈالن لگیاں وعدے بھول جانے آ پھر میں کہہ سکنا ساڈے نالوں تے گھرنی چنگی ہے جنہیں نبی پاک نال کیتا وعدہ تے نبھا لیا ہے اللہ کو اکبر اللہ اینڈے گھرنی نے بچیاں نو دودھ پلایا نا واپس آئی میرے پیغمبر علیہ السلام نے آندے ویکھیا نا آپ فرماندے نے صحابیہ ویکھ لے ہرنی نے اپنا وعدہ پورا کر لے ہن انج کرنا جن نے پیسے لینے نے لے لے ہرنی مینوں دے دے میرے پیغمبر دے صحابی رو پے تے رو کے کہندے نے سونیا تواڈے کولوں پیسے لینے نے اونجی لے لو سونیا لے جاؤ میرے پیغمبر نے غزنی دی رسی پکڑی ہے نبی پاک چل دے جا رہے نے تے نالے گھرنی نال گلاں کر دے جا رہے نے آپ فرماندے نے گھرنی میں تینوں ذبح کراں محمد دا منصب اجازت نہیں دیندا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ اللہ میں قربان جاما ہرنی میں کائنات واسطے رحمت بن کے آیا تے میرا منصب میں نو اجازت نہیں دیندہ میں تینو ذبح کراں تیرے چھوٹے چھوٹے بچیاں دا کھان پین دا کی بڑھے گا ہائے خائے اس پیغمبر دی امت دے اندر آج چھوٹے چھوٹے بچیاں نو انہاں دے ماپیاں دے سامنے ذبح کیتا جا رہی ہے انہاں دے والدین دے سامنے گولیاں ماریاں جا رہی نے انہاں دے والدین انہاں بچیاں دے سامنے انہاں دے والدین دے سینے زخمی کیتے جا رہے ہیں ایک پاسے اس پیغمبر دا کلمہ پڑھئے جس پیغمبر کولوں گھرنی دے بچیاں دا دکھ بھی برداشت نہیں ہوندا تے آج انسان دے بچیاں دا دکھ کون برداشت کرے گا آج مسلمان دے بچیاں دا دکھ کون برداشت کرے گا میرے پیغمبر فرماندے نے لے گھرنی میں تینوں آزاد کر دیتا ہے حضرت زید بن ارقم فرماندے نے میرے پیغمبر نے رسی کھولیے تے گھرنی نے نکر کے آسمان وال منہ کر لیا ہے اور کہندی کیے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ نالے انہیں اپنے پیر اگلے اٹھا لینے اینڈ بار بار زمین تے مار دی پیئے تے پڑ دی پیئے اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ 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 میں قربان جاما ہرنی نے میرے پیغمبر دی رحمت ویکھی نا میرے پیغمبر دی رسالتیاں گوائیاں دے دیتیاں اللہ کو اکبر اللہ انسان تے انسان رہے میرے پیغمبر خیوان نواز سے رحمت بن کے آئے اللہ پھر کیوں نہ محبت نڑ کے جاما محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں غمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اور گج کے کو سبحان اللہ اور جنہ دا ایمان ہے جی میں حمد ضروری ہے اویں نعت ضروری ہے ذرا محبت نہ کو سبحان اللہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں غمد ضروری ہے ایویں نعت تواڈا بولنا بھی ضروری ہے جی میں غمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اے منکر من جاؤ آقا
آقا دی نبوت نو اے منکرو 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 من جاؤ آقا دی نبوت نو کیوں میدان محشر وچ او دی ذات ضروری ہے جی میں غمد ضروری ہے ایویں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اور تڑپ جانا کوئی زبان خاموش نہ رہے وہ خبر نل کہہ دینا سبحان اللہ کوئی من یا نہ مننے اپنا تے عقیدہ ہے کوئی من یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے کوئی من یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے جی میں غمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فبما رحمت من اللہ فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين اللہ اللہ میں قربان جاواں آج ایک رات کی پتہ چلے آؤ میرے پیغمبر نے حیوان واسطے رحمت دا پیغام دیتا آج باپ بیٹے واسطے سخت ہو چکے ہیں بیٹا باپ واسطے سخت ہو چکی ہے ماں بیٹی واسطے سخت ہو چکی ہے بیٹی ماں واسطے سخت ہو چکی ہے بھرا بھرا واسطے سخت ہو چکی ہے بہن بہن واسطے سخت ہو چکی ہے امام مقتدیاں واسطے سخت ہو چکی ہے مقتدی امام واسطے سخت ہو چکے نے خطیب سامعین واسطے سخت ہو چکی ہے سامعین خطیب واسطے سخت ہو چکے نے ڈاکٹر مریض واسطے سخت ہو چکی ہے مریض ڈاکٹر واسطے سخت ہو چکی ہے حکیم جناب اپنے مریض واسطے سخت ہو چکی ہے اور مریض حکیم واسطے سخت ہو چکی ہے کلمہ اس پیغمبر دا پڑھے جس پیغمبر نے جانوراں نال بھی پیار کیتا ہے کائنات دے لوگ اگر چاہتے ہو ملک پاکستان دے اندر اخوت ہے اگر ملک پاکستان دے اندر چاہتے ہو تبدیلی اگر ملک پاکستان دے اندر چاہتے ہو انقلاب ہے پھر اللہ دی قسم نبی پاک دی سیرت اپنانی پہ گی میرے پیغمبر دے طریقے نو سینے لانا پہ گا آپ دی حدیث تے آپ دی سنت تے عمل کرنا پہ گا اللہ کو اکبر جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی رگاڑ کے کو انشاءاللہ کیڑی تبدیلی چاندے ہو نبی پاک دی سیرت والی یا شراب والی سونے دی سیرت والی کیڑی تبدیلی چاندے ہو چرس والی یا نبی پاک دی سیرت والی اور کیڑی تبدیلی چاندے ہو بسنت والی یا نبی پاک دی سیرت والی ویلنٹائن ڈے والی یا نبی پاک دی سیرت والی اللہ آگے گرات جب قوم پیغمبر کی سیرتیں اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جے تبدیلی دے نام تے نہیں بولنا تے کدوں بولنا دے اور جب قوم پیغمبر کی سیرتیں اپنائے گی تبدیلی آئے گی
تبدیلی آئے گی، صبح گو یا شام گو ذکر الہی عام گو، برسر میدان گو رب کا یہ قرآن گو، پھر گانے بجانے سے جان چھٹ جائے گی، تبدیلی آئے گی، تبدیلی آئے گی، جب قوم پیغمبر کی سیرتیں اپنائیں گی، تبدیلی آئے گی، تبدیلی آئے گی، دین کا، اسلام کا، عدل کے نظام کا ہر سو پھیلائیں گے پیغام قرآن کا، دین کا، اسلام کا، عدل کے نظام کا، دین کا، اسلام کا، عدل کے نظام کا ہر سو پھیلائیں گے پیغام قرآن کا، جب دل میں سے غابہ کی عزت آئے گی، تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اللہ میں قربان جاواں، آئیے گھراتے اس پیغمبر دی گل کردہ پیاں جڑے پیغمبر حیوان نواز سے بھی رحمت بن کے آئے۔ آئیے میں دو تین مثالاں دیواں، باپ اگے لے کر کے چلا میرے پیغمبر کس قدر رحمت دا پیغام لے کر کے آئے، رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے قدم قدم تے رحمت دا پیغام دیتا، میرے پیغمبر نے غر موڑ تے رحمت دا پیغام دیتا ہے۔ آئیے غور کرنا، میرے پیغمبر تشریف فرما، ایک نوجوان رحمت کائنات علیہ السلام دی خدمت دندراد رویا، عرضاں کردہ سنیا محبوبہ میں تواڈے کول ایک گل پوچھنا چاہنا، بول کی کہنا چاہنے، سنیا محبوبہ پیسے میں کما کے لیانا، محنت میں کر کے لیانا، تے میرا باپ میری اجازت تو بغیر میرے پیسے خرچ کر لیندہ ہے۔ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر کچھ دیر واسطے خاموش ہو گئے، رحمت کائنات علیہ السلام فرماندے نے جاؤ میرے صحابیو اس نوجوان دے بزرگاں نو بلا کر کے لے آؤ۔ میرے پیغمبر دے کہ صحابی چلدا چلدا انہاں بزرگاں دے دروازے تے پہنچیا، دستک دیتی، بزرگ باہر نکلے نے، اینے کر کے باہر نکلے نہ تے صحابی کہندے نے بابا جی تواڈو نبی پاک بلاندے پیانے، تواڈے بیٹے نے تواڈیاں شکایتاں نبی پاک دے اگے لگائیاں نے۔ اللہ لوگوں توجہ کرنا، جدوں اولاد میری گئے تے میری یہ شکوے تے میریاں شکایتاں کسے اور دے اگے جا کے کرے، تکلیف تے ہوندی ہے نا، چوٹاں تے لگ دیاں نے، ضرباں تے لگ دیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی دا دل دکھیا، اج نالے میرے پیغمبر وال چل دیاں دے نے تے نالے اکھاں چوں آنسو بہاندے آندے نے، دل ہی دل دے اندر اپنے دکھ دے دار کر دے آندے نے۔ اے جب میرے پیغمبر دی مجلس دے اندر پہنچے نا، کمب دے ڈر دے دوری کھڑے ہو جاندے نے۔ میرے پیغمبر نے ویکھیا نا، آپ فرماندے نے بزرگوں میرے قریب آ جاؤ، میرے کول آ جاؤ، اللہ اکبر اللہ، فیصلہ بادیا خط بن کے رز کرانگا، انہاں سفید والاں تو نفرت نہ کریا کرے، انہاں کمب دیاں خطاں تو نفرت نہ کریا کرے، انہاں پرانیاں کپڑیاں تو نفرت نہ کریا کرے، اس ضعیفی تے بڑھاپے تو نفرت نہ کریا کرے، انہاں سفید والاں دی عزت میرے محمد پاک نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے بزرگوں میرے قریب آ جاؤ، نبی پاک علیہ السلام دے کول آ گئے۔ آپ فرماندے نے بابا جی مینوں اے تے دسو نا، جدوں چل دے آندے سو تے دل دے اندر اپنے دکھ دیدار کر دے آندے سو، وہ مینوں ذرا شعر تے پڑھ کے سناؤ نا۔ اینج بزرگ ٹکٹکی لگا کر کے میرے پیغمبر دا مکھڑا تک دینے تے کہندے نے سونیا وہ تے گلاں میں اپنی زبان تے بھی نہیں لیاں دیاں، توانوں کیویں پتہ چل گیا ہے؟ میرے پیغمبر فرماندے نے بزرگو عرشاں والے رب نے مینوں وحی دے ذریعے دس دیتا ہے، میرے پیغمبر دی زبان وچوں جملے نکلے نے، بزرگاں دیاں اکھاں چھم چھم وس پیاں نے، رو کر کے کہندے نے واہ مالکا جڑیاں گلاں میں اپنی زبان تے بھی نہیں لیاں دیاں تو اپنے محمد نوں دس دتیاں نے۔
सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात तवज्जो करना, गौर करना, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी रोंदे पे ने, रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी अरशां वाले रब नूं कहंदे ने, वाह मालिका, जड़ियां गल्लां मैं अपनी जुबान ते नहीं लियांदियां तू भी अपने पैगंबर नूं दस दित्तियां ने। इत्थे एक गल ते समझण वाली, ईमान वाली आ, अगर तेरा बेटा, अगर तेरा बाप तेरियां झिड़कां सुन के चुप कर जांदे, अपनी जुबान बंद कर लेंदे, तेनू जवाब कोई नहीं देंदा, ये ना समझिया कर मेरे बाप ने मेरा की कर लिया। अगर बाप नाराज हो के चुप भी कर जांदे ते अरशां दा रब रुस जांदा है, अरशां ते अरशां वाला रब नाराज हो जांदे। ना दुखाया कर बुढ़े मापियां दा दिल। मेरे पैगंबर फरमाते ने, सुनाओ ना बाबा जी वो अशार सुनाओ ना। इन्हां बुजुर्गां अशार पढ़ने शुरू कर दिते एंड बेटे नूं मुखातब करके कहंदे ने, पुत्रा अगर तैनू कोई शिकवा सी ते मेरे नाल कर लैंदा, नबी पाक नूं दस्सण दियां किहड़ियां जरूरतां सने। याद कर बेटा, जिदों तू पैदा होया उस दिन तो साडे अजमैश दे दिन शुरू हो गए। जिवें जिवें तेरी जिंदगी दे अयाम बढ़दे गए, असीं तकलीफां ते परेशानियां दे अंदर गुजर करके तेरी कफालत ते परवरिश करदे रहे। बेटा तू खाना नहीं से खांदा, साडियां रातां दियां नींदरां मुक जांदियां सन। बेटा तू बीमार हो जांदा सी, असीं खाना पीना छड़ देंदे सा। इस आस्ते साडे बेटे नूं अल्लाह से देगा, साडा बेटा जवान होएगा, जवानी दे अंदर कदम रखेगा, साडे बुढ़ापे दा सहारा बन जाएगा। ओ पुत्रा तू जवान हो गए, असीं बुढ़े हो गए, तेरे अंदर ताकत आ गईयां ने, साडे अंदर कमजोरियां आ गईयां ने। बेटा हुण तू कमाण वाला ते असीं काम नहीं कर सकदे, हुण तू साडी इन्नी भी इज्जत नहीं करदा जिन्नी नौकरां ते गुलामां दी कीती जांदी है। मेरे पैगंबर ने जुमले सुने ना, रहमत कायनात दी अखां डुल पईयां। ईमान वालिया, मेरे पैगंबर क्यों न रोंदे? नबी पाक नूं ते अपने बाप अब्दुल्ला दा चेहरा वेखना भी नसीब नहीं होया। अल्लाह अकबर, अगर मापियां दा साया मौजूद है ना तंग करया करे, और मैं ते क्या करना दुनिया तेरे ले, बाप दी शफकत वखरी है, वखरे जग तो लाड मुहब्बत वखरी है। दुनिया फिर ले, बाप दी शफकत वखरी है, वखरे जग तो लाड मुहब्बत वखरी है। बाप दी गल्ला शेरी शेर बड़ा देंदी, कंड ते थापी मार दलेर बड़ा देंदी। वखरे जग तो लाड मुहब्बत वखरी है, दुनिया तेरे ले, बाप दी शफकत वखरी है। जग ते सानी केड़ा बाप दी उल्फत दा, नबी पाक फरमाया बाप गबूगा जन्नत दा। रुतबे रब वदाए इज्जत वखरी है, दुनिया तेरे ले, बाप दी शफकत वखरी है। राग गमा दे साजिद किदों अलाप ने, सिर ते जिन्हां दे साए सलामत बाप दे ने। वीर वीरां दे दर दी गौंदे ते वीर वीरां दियां बावां, बाप सिरां दे ताजो वीरा, ते मावां ठंडियां छावां। बाप मरे सिर नंगा होवे, ते वीर मरण कंड खाली। मापियां बाजी मुहम्मद बख्शा, ते कौन करे रखवाली। राग गमा दे
साजिद किदों अलाप देने सिर ते जिन्ना दे साए सलामत बाप देने इन्हां कोले जग दी दौलत वखरी है दुनिया फिर ले बाप दी शफकत वखरी है। मेरे पैगंबर ने सुनिया रहमत कायनात ओ पैगंबर जड़ा गालियां खा के गुस्सा न करे, ओ पैगंबर जड़ा पत्थर खा के गुस्सा न करे, ओ पैगंबर जिदियां जुल्फां दे अंदर कूड़ा सुटिया डे ते गुस्सा न करे। अज एक बाप नूं रोंदियां वेखिया ना मेरे पैगंबर ने सलातो व सलाम ने उठ करके इस नौजवान दा गिरबान पकड़ लिया। नबी पाक नाले गिरबान तो पकड़ के झंझोड़ दे पैने ते नाले नबी पाक फरमांदे पैने ओ नौजवाना खबरदार खबरदार अज तो बाद तू अपने बाप दियां गुस्ताखियां कीतियां ते सख्तियां कीतियां ओ तेरे माल ते भी तेरे बाप दा काके ते तेरी जान ते भी तेरे बाप दा काके। अल्लाहु अकबर। मेरे पैगंबर ने उम्मत नूं पैगाम दिता जिते मेरे पैगंबर कायनात दे लोगों हैवाना वास्ते रहमत बन के आए ने, मेरे पैगंबर इंसान वास्ते रहमत बन के आए ते मेरे पैगंबर ने बाप नाल मुहब्बत करम दा पैगाम दिता, बाप नाल शफकत करम दा पैगाम दिता। मेरे पैगंबर बाप वास्ते रहमत। आगे एक और मिसाल देवां मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दी उम्र 25 साल है। अल्लाहु अकबर। अक्सर एवें हुंदा है मां बाप बड़े चावां नाल अपने बच्चियां दियां शादियां करदे ने ते जूगी नो घर दे अंदर आ जांदी, बहू घर दे अंदर आ जांदी है, मापियां दा जीना मुश्किल हो जांदा है। वेखना मेरे पैगंबर ने रहमत दा किड्डा सोहना पैगाम दिते। उम्र मेरे पैगंबर दी 25 साल। पहली शादी मेरे पैगंबर ने हज़रत खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा दे नाल कीती। हज़रत खदीजा मेरे पैगंबर दे घर दे अंदर आ गईयां। इधर हज़रत खलीमा सादिया रज़ी अल्लाह ताला अन्हा मेरे पैगंबर दी रज़ाई मां है, मेरे पैगंबर दी सकी मां। हज़रत आमिना ते मेरे पैगंबर नूं 6 साल दी उम्र दे अंदर जुदाइयां दे करके चलियां गईयां ने। अज 22-23 साल बाद मेरे पैगंबर दे दरवाजे ते मेरे पैगंबर दी रज़ाई माई आई है। एंड आवाज लगाण वाले ने आवाज लगाई है ओए मुहम्मद दे घर वालियो अज तुहाडे दरवाजे ते खलीमा सादी आई है। अल्लाहु अकबर। हज़रत खदीजा अगे बढ़िया ने एंड करके दरवाजा खोलिया है। वडेरी उम्र दी बीबी हज़रत खलीमा सादिया एंड मेरे पैगंबर दे घर दे अंदर कदम रखिया। अल्लाह दी कसम अगर दिल सीने दे अंदर दिल ला करके बैठे ते गल सुन के तड़प जाई। एंड मेरे पैगंबर दियां नजरां माई खलीमा ते पईयां ना नबी पाक दी अखां डुल पईयां नाले मेरे पैगंबर रोंदे पैने ते नाले मेरे पैगंबर फरमांदे पैने वाह रे मेरी किस्मत अज मेरी अम्मी जान मैनू मिलण वास्ते आईयां ने। आप अम्मी जी अम्मी जी अम्मी जी अम्मी जी करी जा रहे ने। नाले मेरे पैगंबर ने अपनी चादर उतारिए हज़रत खलीमा नूं उत्ते बिठा दिता। क्यों बिठा दिते? कुरान कहंदा फला तकुल्लहुमा उफ़्फ़िन वला तनखरहुमा वकुल्लहुमा कौलन करीमा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। चादर ते मेरे पैगंबर ने अपनी रज़ाई मां नू बिठाया। ओ मां जिदा दुध मेरे पैगंबर ने सिर्फ पीता है। मेरे पैगंबर ओदे बतन दे अंदरों नहीं पैदा हुए। ओ माई जिन्हें बचपन दे अंदर मेरे पैगंबर नू लाल लडाए ने, जिन्हें मेरे पैगंबर नाल प्यार कीता है। फैसला बादिया एक गल ते मननी पैगी बेशक कदर ते गलीमा मेरे पैगंबर दी सकी मां नहीं सन पर मेरे पैगंबर नाल प्यार सकियां मामा वाला कीता। मैनू याद आई सीरत ने गाल लिखते ने हज़रत गलीमा रज़ी अल्लाह ताला अन्हा खुद फरमांदियां ने जिदों मैं नबी पाक नू अपने घर दे अंदर लै करके आई 8 महीनियां दा मेरा लाल 8 महीनियां दा मेरा बेटा। अल्लाहु अकबर। गल समझ भी लैंदा सी ते गल समझा भी लैंदा सी। अल्लाह एन करके बाप दफा अपने रज़ाई पाइयां दे बकरियां चरान वास्ते चला जांदा मेरा बेटा। मेरे
पैगंबर इंज अपने भाइयों नाल चले जांदे ते गदर ते गलीमा परेशान हो जांदियां दौड़ करके पीछे जांदियां मेरे पैगंबर नूं पकड़ करके घर ले आंदियां कोल बिठा लैंदियां ते फरमाया करदियां बेटा बाहर ना जाया कर मैनू डर लगदा है किते तेरे पैरां दे अंदर कंडे ना लग जाण बेटा मैनू डर लगदा है किते तैनू गर्मी दी शिद्दत ना लग जाए बेटा मैनू डर लगदा है किते तैनू कोई चोट ना लग जाए ओ लोगो मां वाला प्यार मां वाली ममता अल्लाह अकबर खदर ते खलीमा मेरे पैगंबर नू कोल बिठा लैंदियां एक मां अपने बेटे नू मुखातब करके कहंदियां मन लकैना के गली मां खेड सावे निगावां दे कह दियो सुभान अल्लाह जे माशाअल्लाह थक गया जे बस करा है तेरा फिर मोहब्बत नाल कहो सुभान अल्लाह बन लकैना के गली मां खेड सावे निगावां दे टुट न जावे सादी डोरी टुट न जावे सादी डोरी की भरोसे ने सावां दे मन लकैना के गली मां खेड सावे निगावां दे तवज्जो करना मैनू यकीन है जदों दा जलसा शुरू होया मैं जड़ा जुमला पढ़न लगिया जड़ा नहीं बोलिया ओ भी बोल के कवेगा सुभान अल्लाह हदरत गलीमा फरमांदियां ने जान बागिर तू जोरा जोरी जान बागिर तू जोरा जोरी आ सुनावा मैं तैनू लोरी जान बागेरे तो जोरा जोरी आ सुनावा मैं तेनू लोरी सीना मेरा सेज तेरी सीना मेरा सेज तेरी तैली तकिए ने बावां दे मन लकैना के गली मां खेड सावे निगावां दे बड़ियां बड़ियां तुसी लोरियां सुनियां होनियां ने अज मैं तालिब इल्म कोलों भी सुन लो ते पढ़ लो ना पढ़ो ना मुहब्बत नाल मन लकैना के गली मां खेड सावे निगावां दे अल्लाह इधर तो जुमला अगला जुमला इहदे नालों भी कमाल है हदरत गलीमा पता की फरमांदियां ने मेरी जिंदगी तेरी दीदे मेरी जिंदगी तेरी दीदे जान बागिर धुप शदीदे पैरी पाले नैण मेरे पैरी पाले नैण मेरे खार चुब सन रावां दे मन लकैना के गली मां खेड सावे निगावां दे और मैनू यकीन है मेरा जुमला कहन वाला इंशाअल्लाह तेनू चार पाई ते सौंदियां तक जनाब याद रहेगा और बार बार याद करके अल्लाह को अकबर मुहब्बत ते प्यार देदार करेगा हज़रत गलीमा फरमांदियां ने बेटा बाहर ना जाया कर मैनू परेशानी लग जाती है प्यार करदियां ने मुहब्बत करदियां ने ते मेरे पैगंबर गदर ते गलीमा दियां गल्लां सुन के मठा मठा मुस्कुरांदे ने मठा मठा हसदे ने ते मेरे पैगंबर दी मां हज़रत गलीमा फरमांदियां ने हस के सोहना तो जान खसने अल्लाह लगदा समझ नहीं आई हस के सोहना तू जान खसने मेरी सावा दे विच तू वसने ला न झेड़े खेड वेड़े ला न झेड़े खेड वेड़े नैन
بکڑی اداواں دے من لگنا کہ گلی ماں کھیڈ ساویں نگاواں دے میں قربان جاواں او میرے پیغمبر دی رضائی ماں آج 22-23 سالاں بعد میرے پیغمبر دے دروازے تے آئی تے میرے پیغمبر نے عزت کر کے امت نو پیغام دیتا ہے او لوگو محمد باپ واسطے بھی رحمت ہے تے ماں واسطے بھی اللہ اکبر اللہ آج بڑے بڑے کائنات دے لوگو اس کائنات دے اندر آن والے بڑے بڑے میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے جو عزت تے جو شرف دیتے کائنات دے لوگو میرے پیغمبر نے امت نو پیغام دیتے او محمد ماں دی بھی عزت کرن والا محمد باپ دی بھی عزت کرن والا صلی اللہ علیہ وسلم ایتے میں پیغمبر علیہ السلام دی رحمت دیاں 2 مثالاں دیتیاں نے اللہ دی قسمیں میں بیٹی دی رحمت دی مثال دیواں میں بہن دی رحمت دی مثال دیواں میں رشتہ داراں دی رحمت دی مثال دیواں میں سجن یاراں دے رشتیاں دی مثال دیواں میرے سامنے درجنوں واقعات لیکن چند گزارشات کر کے میں اپنی بات ختم کرنا چاہنا اللہ دا قرآن کی اعلان کر رہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے ارسلناک الا رحمت للعالمین اے کائنات دے لوگو میرے پیغمبر رحمت بن کے آئے تے جہان واسطے رحمت بن کے آئے اللہ میرے پیغمبر نے قدم قدم تے رحمت دا پیغام دیتا ایک بخاری دی حدیث پڑھ کے اپنی بات ختم کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام خیبر والے دن میرے پیغمبر نے اعلان فرما دیتا آپ فرما دینے میرے صحابہ کل میں اس بندے نو اسلام دا جھنڈا دیواں گا جدے خاطر تے اللہ تعالیٰ مسلماناں نو فتح عطا کرے گا اللہ اکبر اللہ میرے ول ویکھنا توجہ کرنا خدا را نبی پاک فرمان دینے وہ ایسا کچھ نصیب ہوئے گا جدن اللہ بھی پیار کر دے تے اللہ دا رسول بھی پیار کر دے اللہ تے دا رسول دن پیار کر دینے میرے پیغمبر نے اعلان کیتا آپ اپنے خیمے دے اندر چلے گئے ہر صحابی بےتاب بے قرارے کیڑا کچھ نصیب ہے جنوں کل اسلام دا جھنڈا ملے گا ساری رات دعاواں کر دیاں گزار دیتی گھر صحابی نے صبح کوئی نہ میرے پیغمبر دے تمام صحابہ کھڑے نے ہر صحابی دے دل دی خواہش اسلام دا جھنڈا میرے خواب دے اندر آئے اللہ اکبر اللہ میرے پیغمبر آئے نے نبی پاک نے سجے ویکھیا اگے ویکھیا کھبے ویکھیا تے آپ اچانک بولے آپ فرماندے نے این علی این علی میرا علی کتے وے اللہ اکبر اللہ میں قربان جاواں صحابہ کہندے نے سونیاں علی پاک دیاں اکھاں درد کر دیاں نے میرے پیغمبر فرماندے نے بلاؤ میرے علی نو رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت علی آئے میرے پیغمبر فرماندے نے علی کی ہویا سونیاں اکھاں درد کر دیاں نے آپ فرماندے نے علی ذرا میرے قریب ہو حضرت علی میرے پیغمبر دے قریب ہوئے میرے پیغمبر نے اپنے منہ مبارک دے اندر لب مبارک نکالیا حضرت علی دی اکھاں تے لگایا اللہ اکبر اللہ میرے پیغمبر دے لب لگن دی دیر حضرت علی فرماندے نے درداں بھی مک گئیاں تے مرداں بھی مک گئیاں کیوں مک گئیاں فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین یہ ایک گل سمجھا کے گل ختم کرنا چاہنا او کائنات والیو جی میں میرے پیغمبر دے منہ مبارک دے اندر لب مبارک نکلیا حضرت علی دی اکھاں تے لگیا اللہ تعالی نے مرضاں ختم کر دیتیاں اے میں میرے پیغمبر دی زبان چو نکل والا جملہ ہر جملہ رحمت ہے حدیث دی شکل دے اندر میرے تیرے کل موجود ہے اسی جویں جویں
حدیث تے عمل کر دے جاواں گے شرک دیاں مرزاں مک دیاں جان گیاں بدعت دیاں مرزاں مک دیاں جان گیاں شراب دیاں مرزاں مک دیاں جان گیاں زنا دیاں مرزاں مک دیاں جان گیاں جوے دیاں مرزاں مک دیاں جان گیاں فلم دیاں مرزاں مک دیاں جان گیاں ڈرامے دیاں مرزاں مک دیاں جان گیاں رشوت دیاں مرزاں مک دیاں جان گیاں ملاوٹ دیاں مرزاں مک دیاں جان گیاں بے حیائی دیاں مرزاں مک دیاں جان گیاں جویں میرے پیغمبر دی زبان وچوں نکل والا لعاب رحمت ایویں میرے پیغمبر دی زبان وچوں نکل والا خطاب وی رحمت وما ارسلناک الا رحمت للعالمین اللہ پہ لگیا پیڑا مکیاں نے گج کے گو پھر کو لب لگیا پیڑا مکیاں نے ٹوٹ گئیاں ہڈیاں جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے لب لگیا پیڑا مکیاں نے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھار گئیاں مشکاں سکیاں نے اے برکت میرے پیر دیاں واشانہ بدرے منیری دیاں بولو بولو راج گونج پیڈائے ایس مغلے والیاں نو پتہ چل دے نبی پاک دے منن والے آئے نے واشانہ بدرے واشانہ بدرے منیر دیاں ایسی لب مبروک پیاری ہے ایسی لب مبروک پیاری ہے برکت دی بری پٹاری ہے انگلاں چوں چشمے جاری ہے اے رحمتاں سونے پیر دیاں واشانہ بدرے منیر دیاں اور سننا درہ دل تھام کے او دی جتی اتوں میں پاگوارم کون کہندا وہابی نبی پاک نو وڈے پرا جنہ جان دے میں کہنا بد بخت بد نصیب او بندہ جڑا ایک گل کر دے کہ وہابی نبی پاک نو وڈے بھائی جنہ جان دے اللہ دی قسم میرا عقیدہ میرے پیغمبر سے کائنات دے اندر نہیں سی آئے عالم ارواح دے اندر پوری کائنات نو اللہ میرے پیغمبر بی بی آمینہ دے بطن دے اندر پوری کائنات نو اللہ میرے پیغمبر خلیمہ سعدیہ دی گودی دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا بچپن پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا لڑکپن پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی جوانی پوری کائنات تو اللہ نبی پاک دا چلنا پھرنا بیٹھنا اٹھنا لیٹنا پوری کائنات تو اللہ آپ دا سونا سون تو بعد بیدار ہونا پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق پوری کائنات تو اللہ میرے پیغمبر دے دن رات پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی صبح تے شام پوری کائنات تو اللہ میرے آقا مکے دے اندر پوری کائنات تو اللہ آپ مدینے دے اندر پوری کائنات تو اللہ میرا ایمان ہے میرے پیغمبر غار دے اندر پوری کائنات تو اللہ آج مدار دے اندر پوری کائنات تو اللہ کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر خود کوثر تے بیٹھے ہونگے پوری کائنات تو اللہ نظر آنگے اس واسطے عرض کر رہا او دی جتی اتوں میں پگوارا او دی جتی اتوں میں گونڈ پیڈے او دی جتی اتوں میں او دی جتی اتوں میں پگوارا اے پگ کی سارا جگوارا او دی جتی اتوں میں پگوارا اے پگ کی سارا جگوارا او نئی ریسا شیمہ دے ویر دیاں واشانہ بدرے منیری دیاں واشانہ بدرے منیر دیا قال اللہ تعالی ایوہ
नबी इन्ना अरसलनाका शाहिदा व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। अल्लाह एडा प्यारा एडा सोना नबी, ओदी अजमत बयान करा, ओदा हुसन बयान करा, ओदा जमाल बयान करा, की बयान करा। अल्लाह दी कसम मेरे जैसे बयान कर दे दुनिया तो टुर गए। मेरे पैगंबर दी अजमत बयान, मेरे पैगंबर दी मदा, मेरे पैगंबर दी सनाखानी जारी है, हर कयामत तक जारी रहेगी। मेरे बयान करन दे नाल नबी पाक दी अजमत दे अंदर इजाफा नहीं हुंदा, बल्कि मेरे ईमान के अंदर इजाफा होंदे, मेरी मोहब्बत के अंदर इजाफा होंदे। नबी पाक दी अज़मत इस कदर आले, अल्लाह दी कसम सारी कायनात एक पासे, मेरे मोहम्मद पाक एक पासे, सारी कायनात मिल करके मेरे पैगंबर दी अज़मत दा मुकाबला कर सकदी नहीं कर सकदी, क्योंकि अल्लाह ताला ने मेरे पैगंबर नू पूरी कायनात दे अंदरों चुनिया है। अल्लाह ने सोने नू पूरी कायनात दे अंदरों चुनिए। ना मेरे पैगंबर दी अजमत दा सानी कोई आया, ना कयामत तक कोई आएगा। और कैसा पैगंबर है हजरात, अगर मैं यह बात ना करा तो मेरी गुफ्तगू करम दा मकसद ना मुकम्मल है। मुस्लिम दी रवायत है, मेरे पैगंबर फरमाते ने कुर्बे क़यामत हजरत ईसा दमिश्क दी एक मस्जिद दे मीनार ते उतरनगे, फजर दा वेला होएगा, सीढ़ी उतार लगा करके हजरत ईसा नू उतारिया जाएगा। इमाम महदी मुसल्ले ते खड़े होणगे, हजरत ईसा नू आंदियां वेखणगे, मुसल्ला छोड़ देणगे। हजरत जी आओ सानू नमाज पढ़ाओ, तुसी अल्लाह दे प्यारे हो, अल्लाह दे नबी हो, अल्लाह दे रसूल हो। हजरत ईसा जवाब देणगे, ओ महदी आज नमाज तू पढ़ाएगा, क्यों? आज मैं इमाम बन के नहीं आया, मैं मुहम्मद दा गुलाम बन के आया हूं। केड़ा मेरा पैगंबर असमत दी गल कर दियो, शाम दी गल कर दियो, जिथे नबियां दी नहीं चलदी उथे मिर्जे काने दी किवें चल सकदी है? हैं खत्म नबुव्वत ते डाका बर्दाश्त नहीं। अल्लाह दी कसम जब तक इस कायनात दे अंदर अहले हदीस यूथ फोरस पाकिस्तान दा बच्चा जिंदे खत्म नबुव्वत ते कटते सकदे, मरते सकदे, लेकिन खत्म नबुव्वत ते आंच आ सकदी। नबी पाक दी शरीयत दे पैगाम ते आंच आ सकदी। हाय हयात दा पैगाम देण अल्लाहु अकबर। इंशाअल्लाह नबी पाक दी खत्म नबुव्वत दा भी दिफा होएगा, सोने नबी दी शरीयत दा भी दिफा होएगा। हैं रियासत मदीना दे अंदर मदीने दी रियासत दा नाम लैके असी सैन में बर्दाश्त कर सकते नहीं, और रियासत मदीना दा नाम लै करके असी वैलेंटाइन डे जैसे दिन बर्दाश्त कर सकते, असी अप्रैल फूल बर्दाश्त कर सकते। पाकिस्तान इस्लामी रियासत है, और इंशाअल्लाह एक दिन ऐसा आएगा पाकिस्तान के अंदर सही मानिया के अंदर इस्लाम दा झंडा लहराया जाएगा, मुहम्मद दी खत्म नबुव्वत दा झंडा लहराया जाएगा। और इंशाअल्लाह ये मिशन है, जिंदगी दा मकसद है, और ता जिंदगी ये मकसद इंशाअल्लाह बयान करते रवांगे। क्यों जी साहब दवोगे? अल्लाह अल्लाह सानू सारियां नू सोने नाल सच्ची मुहब्बत नसीब फरमाए। ते 14 फरवरी कल बेहयाई दा दिन आ रही है, बेगैरती दा दिन आ रही है। साडा इस दिन नाल कोई तल्लक, ये बेगैरतां दा दिन है, ये बेहयावां दा दिन है, ये दयूसां दा दिन है, ये उन्हां दा दिन है और जिन्हां दे दिमाग दे दिलो दिमाग दे अंदर गैरत दा ना कोई नहीं। इंशाअल्लाह असी बेहयाई नू पाकिस्तान दे अंदर आम होण दवांगे नहीं, आम होण दवांगे। इंशाअल्लाह पाकिस्तान दे अंदर इस्लाम दा झंडा लहराएगा। अल्लाह ताला सानू सारियां नू किताब सुन्नत दे मुताबिक अमल करम दी तौफीक अता फरमाए। ऐ साथी कह रहे हैं जी कारी साहब अल्लाह ताला तुहानू सेहत ईमान वाली लंबी जिंदगी दे, अल्लाह सब ते अपनी रहमत फरमाए, अल्लाह सब नू सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। इस तरह फरमा रहे हैं जी मेरे वालिद मोहतरम वास्ते मगफरत दी दुआ करो, अल्लाह ताला
انہاں دی مغفرت فرمائے اور اللہ تعالیٰ انہوں جنت الفردوس اندر اللہ مقام عطا فرمائے۔ باپ دی شان دے والے کو اشعار سنا دیو، میں سنا دیتے نے، اللہ سلامت رکھے۔ جتنے بھی فوت ہو گئے نے اللہ سب دی مغفرت فرمائے۔ بیماراں واسطے دعا کرو، اللہ تعالیٰ شفا عطا فرمائے۔ پریشان لوگاں واسطے دعا کرو، اللہ تعالیٰ پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرمائے۔ ایک دوست کہہ رہے ہیں میری دادی اماں بیمار نے، انہاں واسطے دعا کرو، اللہ تعالیٰ ان صحت کاملہ عاجل نصیب فرمائے۔ آج دے پروگرام دا ریکارڈنگ بھائی یاسین اسلامک سینٹر دے تو مل جائے گی، یوٹیوب تو میں یہ بیان مل جائے گا۔ بھائی یاسین عبداللہ صاحب، بھائی محمد عبداللہ صاحب تشریف لے کے آئے نے، اللہ صاحب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ 22 فروری نو جمعے والے دن مغرب دی نماز تو بعد مقدس مسجد دے اندر مغرب تو بعد درس قرآن ہوئے گا۔ میں انشاءاللہ حاضر ہوں گا، احباب بر وقت پہنچن دی کوشش کریو۔ ایک پروگرام ہو رہا ہے جدا اعلان ہو گیا ہے، مولانا بنیامین عابد صاحب درس قرآن ارشاد فرمان گے، احباب پہنچن دی کوشش کریو۔ بیمارہ آنکھے غلیمہ لوری میں سننیاں، تُسی تے لوری دے نا دے سوئیں گئے جے درہ محبت نہ کو سبحان اللہ۔ آنکھے غلیمہ لوری میں سننیاں، تو سمجھا سونا جھولا میں جھولنیاں، تو سمجھا سونا جھولا میں جھولنیاں، میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے، میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے، انگلی پکڑ کے چل ہولے ہولے، انگلی پکڑ کے چل ہولے ہولے، پیر چاہ تو سونا تے میں چال وینیاں، تو سمجھا سونا لوری میں سننیاں، آنکھے غلیمہ لوری میں سننیاں، تو سمجھا سونا جھولا میں جھولنیاں، گھر وچ حلیمہ پھر دیئے ہس دی، گھر وچ حلیمہ پھر دیئے ہس دی، چھکیاں نو ساجد پھر دیئے دس دی، اے مینو غسندہ اینو میں غسنیاں، اے مینو غسندہ اینو میں غسنیاں، تو سمجھا سونا لوری میں سننیاں، آنکھے غلیمہ جھولا میں جھولنیاں۔ کدے حضرت حلیمہ انج کہندیاں نے، آنکھے غلیمہ ہویا کمالے، آنکھے غلیمہ ہویا کمالے، جیدہ مل کوئی نہیں او ملی اللہ لے، آنکھے غلیمہ ہویا کمالے، جیدہ مل کوئی نہیں او ملی اللہ لے، جیڑا سب تو سوغنے انو لے کے آئیاں، آنکھے غلیمہ۔ حلیمہ جی کی کمال ہویا، غدر تے غلیمہ فرماندیاں نے، ہسدا تے غمدی سجری سویرے، ہسدا تے غمدی سجری سویرے، ہسدا تے غمدی سجری سویرے، اوتے خیر غوے جتے رکھ دا پیرے، اوتے خیر ہووے جیتے رکھ دا پیرے۔ آخری جملہ پڑھا تے باقی انشاءاللہ ادار سہی۔ آنکھے غلیمہ ہویا کمالے، جیدہ ملی کوئی نہیں او ملی اللہ لے، جیڑا سب تو سوگنے انو لے کے آئیاں۔ آنکھیں غلیمہ، غلیمہ دی دسو نہ کنک کمال ہویا۔
حضرت کلیمہ فرماندیاں نے اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی کیوں جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئیاں آکھیں گلیمہ ہویا کمالے جیدہ اللہ تعالیٰ سونے دا تابدار اور فرما بردار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا ولم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑھے بیمارانو شفا عطا فرما یا اللہ پاک ساڑھے فوت شدگان دی مغفرت فرما یا اللہ جننے بھی مومن واحد مسلمان اس دنیا تو چلے گئے سب دی مغفرت فرما سب دیاں قبرانو جنت دے باغ بنا یا اللہ سب دیاں قبرانو تحت دے نگاہ فراق فرما یا اللہ میرے والدین سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی بخشش فرما یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا یا اللہ جتے کتے اسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما اے شاہا دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جن نے تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دن شفا عطا فرما میرے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما یا اللہ بے بساں بے کساں دیاں فریاداں سن لے یا اللہ مکروزاں دے قرضے اتار دے یا اللہ بے اولاداں نو نیک سالے نورینہ اولاد عطا فرما یا اللہ بے مکاناں نو اپنے مکان عطا فرما بے روزگاراں نو یا اللہ اچھا روزگار عطا فرما یا اللہ جڑے بھائی کاروباری معاملے دے اندر پریشان نے کاروباری رکاوٹاں دور فرما یا اللہ جڑے والدین اپنے بچے بچیاں دے رشتیاں دے معاملے دے اندر پریشان نے یا اللہ نیک رشتے عطا فرما یا اللہ جڑیاں تیاں بھیناں اپنے گھراں دے اندر دکھی نے مالکا اپنی رحمت دے اپنے گھراں دیاں خوشیاں نصیب فرما اپنے گھراں دے سکھ نصیب فرما میرے اللہ اولاداں دتیاں نے تے اولاداں دیاں بہاراں تے کامیابیاں نصیب فرما میرے اللہ ساڈیاں اولاداں نو قرآن دے حافظ تے قاری بنا یا اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا یا اللہ ساڈیاں اولاداں نو ختم نبوت دے چوکیدار بنا یا اللہ ساڈیاں اولاداں نو ناموس رسالت دے محافظ بنا میرے اللہ ساڈیاں اولاداں نو قرآن و سنت نال محبت کرن والے بنا دے یا اللہ سانو ساریاں نو 5 وقت دا پکا سچا نمازی بنا یا اللہ سانو ساریاں نو 5 وقت دا پکا سچا نمازی بنا یا اللہ بے حیائی برائی تو بچا کے رکھنا یا اللہ بے حیائی برائی تو بچا کے رکھنا یا اللہ فتنیاں دا دور ہے یا اللہ ہر چوک ہر چرستے دے اندر یا اللہ کوئی نہ کوئی فتنہ یا اللہ کوئی نہ کوئی یا اللہ فتنے دا پیغام یا اللہ اس پر فتن دور دے اندر یا اللہ سانو نیکی والے رستے تے چلا دے یا اللہ سانو جنت والے رستے تے چلا دے یا اللہ بے حیائی تو بچن دی توفیق عطا فرما یا اللہ جنہ بھائیاں اج دے پروگرام نو ترتیب دیتا کاروبار مال و جان یا اللہ رزق دے اندر برکتاں عطا فرما بھائی قاسم صاحب میاں محمد سعید صاحب محترم مسجد خطیب صاحب انتظامیہ معاونین احباب جماعت یا اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما یا اللہ احباب بڑی محبت نال تشریف فرما یا اللہ ایک ایک منٹ دے بدلے یا اللہ نیکیاں عطا فرما گناہ معاف فرما درجات بلند فرما شاہ جی میں تیرے آج تیرے گھر دے اندر کٹھیاں کل قیامت والے دن سونے دے حوض کوثر تے کٹھیاں فرما سونے دی قیادت دے اندر یا اللہ کٹھیاں جنت دا داخل نصیب فرما یا اللہ کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما یا اللہ میں طالب علم نے جو بیان کیتا جو اچھا ہویا تیری رحمت نل ہویا جو کمی کتائی ہوئی میری طرف ہوئی یا اللہ درگزر فرما کے ساڑی حاضری قبول و منظور فرما کے ساڑے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا
یا اللہ میرے ملک دے جتنے بھی محافظ ادارے نے سب دی حفاظت فرما، ملک پاکستان دے در و دیوار دی حفاظت فرما، یا اللہ وطن عزیز دے اندرونی برونی معاملات ٹھیک فرما، میرے اللہ اندرونی برونی معاملات ٹھیک فرما، یا اللہ اس ملک نو امن دا گہوارہ بنا، پاکستان دا ہر گلی، ہر محلہ، ہر شہر، ہر صوبہ یا اللہ امن دا گہوارہ بنا، یا اللہ خاتمہ بالخیر فرما، زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، سبحانک اللہم وبحمدک